معصوم بندا ہاں تے بندہ مار دتا ہے۔ بڑا معصوم بندا ہاں تے بندہ مار دتا ہے۔ خبر چوں ناں مٹا لئیں پر خبر میری دے نیڑے آ۔ خبر چوں ناں مٹا لئیں پر خبر میری دے نیڑے آ۔ ظلم اپنا صبر میرا اج ویکھن کان روح منگی۔ ستمگر اج ہکل آ وت قبر میری دے نیڑے آ۔ بہت مہربانی، بہت مہربانی رانا صاحب، بہت مہربانی۔ فرمان ہے جناب دوست عظام دا کہ سر کٹ کے وٹی ہوئی پیکھ دیاں لاہیں ہک دینہہ ٹٹنیاں ہوئیاں۔ سدا جٹ نہیں رہنیاں تائب، آخر باہیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ اور سجو ساہیاں ہی ساہیاں کڈھنیاں ہوئیاں۔ جداں تھکنیاں ہٹنیاں ہوئیاں، انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں۔ توجہ کریسو میرے، ممکن ہے شعر میں آخری کراں۔ توجہ کریسو۔ جناب ہاشمی صاحب، سارے دوستاں دی نذر، خصوصاً جناب خان نصیر خان بلوچ صاحب، کہ پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈھیاں بنیاں۔ توجہ کرو۔ جناب کلیم صاحب۔ بہت مہربانی ملک جی۔ پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈھیاں بنیاں۔ اوداں شکلاں تیرے بھرم دیاں وت میں دیاں آڈھیاں بنیاں۔ توجہ کریسو، میں سمجھانا کہ تیتھوں پھٹ کے تائب نوں رہن دیاں مجبوریاں ڈاڈھیاں بنیاں۔ سدھراں دیاں قبراں بنیاں پر تیرے دیس توں واڈھیاں۔ بھائی کیا بات ہے بھائی، بھائی کیا بات ہے۔ جی بابا۔ میں شعر جناب دی بارگاہ پیش کرنا۔ جناب بھائی رفیق دی اک نذر کہ تیری اسڑ توں جس تے پی جاواں، ہک جھٹ تاں زہر اچ رہیں توں۔ اور میرے بعد وصیت میری ای، میری اجڑی تھار اچ رہیں۔ میرا پچھلا پور ٹکانا نوں، اسے اگلے پار اچ رہیں توں۔ روح کہیں ویلے وی منگ سکدا ہے، ارواح دے آر اچ رہیں۔ جی بابا۔ اچھا۔ بھائی جان دی فرمائش ہے۔ رفیق بھائی، کہ تہاڈا دیس چھڑیندیاں رہن دے بھل سنجواہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ سنجواہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ تسی ٹھیک ہو نال ثنا تہاڈے، تنگ ساہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ اور تہاڈے باغ دے پھل کرمانے ہوئے، خانقاہ اچ ڈھئے تاں کے ڈھئے۔ مر ونجن دے بعد ارمان تہاڈے ارواح اچ ڈھئے۔ جناب جعفری صاحب دی فرمائش ہے جی۔ جناب صدیقی صاحب، مہربانی۔ کہ میں لکھیاں سمجھ کے چپ رہساں، توں وی ڈر نہ پال سریر اچ۔ روح اونج وی تائب دا اختا ہا، توں وسدے دی جاگیر اچ۔ گھبری نہیں قاتل زندگی دا، ایہو لکھ مرساں تحریر اچ۔ جو آپے نکل کے میرے سینے چوں میرا دل ونج لگا ہے تیر۔ جی۔ جناب تنہا صاحب، میرے مرن توں بعد کہانیاں دے سرے جدن جہان نوں لدھے۔ توجہ کریسو۔ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی؟ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی؟ میں ہوونا نہیں کہیں مننا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی؟ کدی تیب دی یاد اچ رو پیوں تاں تیری ہنج دے ضان دا کے بنسی؟ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی جان دا کے۔ بہت بہت مہربانی۔ قبلہ۔ خصوصاً پردھان مشاعرہ جناب رائے محمد خان ناصر صاحب دی نذر خیر کہ چٹا چٹا جگ وچ دسے، چنتا جگ نوں لگی ہوئی ہے۔ توجہ کرے۔ چٹا چٹا جگ وچ دسے، چنتا جگ نوں لگی ہوئی ہے۔ بگ نہیں لگا کالک اتے، کالک بگ نوں لگی ہوئی ہے۔ بگ نہیں لگا کالک اتے، کالک بگ نوں لگی ہوئی ہے۔ اور رت دے عشق دا مہنا کیہڑا، پر میں ڈٹھے ڈٹھا اے۔ اگ مڈھی نوں کائی نہیں لگی، مڈھی اگ نوں لگی ہوئی۔ قبلہ، چٹا چٹا نظری آوے، چنتا جگ نوں لگی ہوئی ہے۔ بگ نہیں لگا کالک اتے، کالک بگ نوں لگی ہوئی۔ رت دے عشق دا مہنا کیہڑا، پر میں اتھے ڈٹھا اے۔ اگ مڈھی نوں کائی نہیں لگی، مڈھی اگ نوں لگی۔ سر ننگا نہیں ہوون دتا اپنی نگھی بولی دا۔ واہ واہ۔ سر ننگا نہیں ہوون دتا اپنی نگھی بولی دا، بھاویں پوری 100 ٹاکی میری پگ نوں لگی۔ ثنا بھائی، سر ننگا نہیں ہوون دتا اپنی نگھی بولی دا، بھاویں پوری 100 ٹاکی میری پگ نوں لگی ہوئی۔ میری آس تے جسم تے لیراں ہی لیراں، توجہ کریسو۔ میری آس تے، جناب قبلہ ملک صاحب، میری آس تے جسم تے لیراں ہی لیراں، تے او وی نواں نواں پردہ دار ہے۔ ایہہ گل پچھو۔ او وی نواں نواں پردہ دار ہے۔ ودا ڈرنا سالاں بعد سجن، جتھے سدیا اے او بازار۔ اقرار نوں مڑ دستار بنا کے مسیں کیتا ہے طیب تیار۔ ایہو سوچیا ونج کے ویکھ آواں، کیویں لگدا سا ہار سنگار۔ جناب ہرل صاحب دی فرمائش ہے کہ جیہڑا ساہ توں وی ڈھیر پیارا ہا، اوہدی نبھ گئی عمر اپوٹھ اچ۔ میری نبھ گئی ڈھٹھے ہوئے ویہڑے دی ہک طیب ڈراکلی گٹھ اچ۔ قاسم بھائی، ہن آپ نوں ویکھیاں سر پوندا اے، ارمان آئے دل کمروٹھ اچ۔ کدی باہیں اچ پورا نہ آندا، ہن بہتا ویندا اے مٹھ۔ نواں جناب جی، مٹھیں کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا۔ مڑ توجہ کریسو جناب راز صاحب، مٹھیں کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا۔ ورتایاں دکھ نہیں آ دکھ اے، انہاں درد ودھایا اے ہاں دا۔ ورتایاں دکھ نہیں آ دکھ اے، انہاں درد ودھایا اے ہاں دا۔ جناب قمر زمان صاحب، جنہاں کان ٹھریندیاں تتیاں جائیں پانی جھٹیا اے طیب چنہاں دا۔ شالا جیون ہن نروار کریندن میرے نال نویکلی چھاں۔ بہت ذرا نال۔ سائیں مٹھیں کڈھ کڈھ کے کھلواراں موئیں، سر صدقہ جیندے ناں دا۔ ورتایاں دکھ نہیں آ دکھ اے، انہاں درد ودھایا اے۔ اور جنہاں کان ٹھریندیاں تتیاں جائیں پانی جھٹیا اے طیب چنہاں دا۔ شالا جیون ہن نروار کریندن میرے نال نویکلی۔ اور جناب جٹیانہ صاحب، لکھ زان پچھاویاں ڈھل گیاں دے، دل کملے یاد چا کیتن۔ لکھ زان پچھاویاں ڈھل گیاں دے، دل کملے یاد چا کیتن۔ جو بختاں اچ قیدی وعدیاں دے، غربت آزاد چا کیتن۔ اور پھٹ گئے سجناں دیاں تانگھاں، ونج سنج راہ آباد چا کیتن۔ بھٹ پون پریتاں بندیاں دے، جائیں بت برباد چا کیتن۔ بہت سارا۔